نعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. أما بعد فقد قال الله تبارك وتعالى قال الله تبارك وتعالى في كلام المجيد والفرقان الحميد من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ووصينا الإنسان بوالديه حسنا وقال النبي صلى الله عليه وسلم ألا أنبئكم بأكبر الكبائر قالوا بلى يا رسول الله صلى الله عليه وسلم قال الإشراك بالله وعقوق الوالدين. رب قادر قدیر رحیم ایسا کوئی رحیم نہیں اللہ پاک ورگا.
بعد رب تو ساری کائنات اندر دوجا کوئی نہیں نبی پاک ورگا دنیا داری دے سارے رشتے وچوں کوئی ساک نہیں ماں دے ساک ورگا پتر پاویں زمانے دا ولی ہووے نہیں ماں دے پیروں دی خاک ورگا ہر قسم دی حمد و ثنا بڑائی کبریائی مقدس و مطہر کلمات اللہ خالق و مالک واسطے بے شمار لا تعداد انگنت بے حد و حساب درود و سلام امام الانبیاء ہادی کائنات میرے اور تواڈے حقیقی مرشد و رہنما جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی پہ عزیز ساتھیوں، قابل احترام بزرگوں، انتہائی احترام دے لائق میری معززات مکرمات پردہ نشین اسلامی ماں اور بہنوں، 24 اکتوبر 2008 دا اج دا خطبہ جمعۃ المبارک اپنے خطیب بھائی مولانا بنیامین عابد صاحب دی خصوصی دعوت ہے تواڈے بگیرا دی مرکزی مسجد دے اندر انشاءاللہ العزیز والدین دے مقدس و مطہر عنوان تے ہوئے گا۔ اس بات اندر کوئی شک نہیں، اس دنیا دے اندر جس انسان نو اللہ دی توحید جیسی نعمت مل جائے وہ انسان بڑا خوش نصیب ہے، اور جس نو اپنے والدین دی زندگی دے اندر انہاں دی محبت و شفقت مل جائے وہ بھی انسان بڑا خوش نصیب ہے۔ اور جڑا بندہ اس دنیا دے اندر اللہ دی توحید جیسی نعمت تو محروم ہوئے وہ انسان بڑا بد نصیب ہے، اور جس نو اپنے والدین دی زندگی دے اندر انہاں دیاں دعاواں اور شفقت و محبت نہ ملے وہ بھی انسان بڑا بد نصیب ہے۔ ایک کوئی وجہ قرآن پاک دا مطالعہ کریے نا، اللہ نے اپنے قرآن پاک دے اندر والدین دے مسئلے نو اپنی توحید نال ملا کے اکٹھا بیان کیتا ہے، جس تو اس مسئلے دی اہمیت اور زیادہ اجاگر ہوندی۔ غور کرنا، محبت و پیار نال اللہ دا قرآن پہلا مقام، اے میرے بھائی اللہ دے کولوں رو رو کے دعا کریا کر، اللہ مینوں تینوں اپنا قرآن سنن اور سنان دی توفیق عطا فرمائے۔ محبت و پیار نال اللہ دا قرآن پہلا مقام، پہلا سپارہ سورۃ البقرہ، اس مقام تے اللہ خالق و مالک نے والدین دے مسئلے نو اپنی توحید نال ملا کے بیان کیتا ہے۔
اعلان خداوندی ہوندا وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا. غور کر میرے بھائی، اللہ نے اس مقام تے بنی اسرائیل دے کولوں چند چیزاں دا وعدہ لیا. سب تو پہلی چیز، ہر قسم دی عبادت عرش والے رب واسطے ہوئے گی، اور دوسرے نمبر تے اپنے والدین نال حسن سلوک کرنا. اے میرے بھائی، محبت و پیار نال غور کر. اللہ دا قرآن دوسرا مقام 5واں سپارہ سورۃ النساء. خوش نصیب نے وہ لوگ جڑا اللہ دا قرآن سن دے اور سنا دے لیں. اللہ دا قرآن دوسرا مقام اعلان خداوندی ہوندا وَاعْبُدُ اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا. اس مقام تے بھی اللہ خالق و مالک نے اپنی توحید نو اور والدین دے مسئلے نو اکٹھا بیان کیتا ہے. اور اللہ دا قرآن تیسرا مقام محبت و پیار نل 8واں سپارہ سورۃ الانعام دے اندر اللہ نے اس مسئلے نو پھر بیان کیتا ہے. اعلان ہوندا قُلْ تَعَالَوْا أَتْلُ مَا حَرَّمَ رَبُّكُمْ عَلَيْكُمْ أَلَّا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا. اللہ نے اس مقام تے بھی انہاں دونوں مسئلے نو اکٹھا ملا کے بیان کیتا ہے. اور گھیرے والے محبت و پیار نال اللہ دا قرآن سندا جان. اللہ دا قرآن چوتھا مقام 15واں سپارہ سورہ بنی اسرائیل دے اندر اللہ نے اس مسئلے نو ذرا وضاحت نال بیان کیتا ہے اور اپنا انداز کچھ بدل کے بیان کیتا ہے. اعلان خداوندی ہوندا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا. غور کر، اللہ دا قرآن سن رہے ہیں، ترجمے تے بھی غور کر. اللہ نے مینوں تینوں اس مقام تے کی حکم دیتا ہے. اللہ نے اس مقام تے اپنے 2 فیصلے دا اعلان کیتا ہے. اے میرے بھائی، اگر تو غور کرے تو یقیناً اس پنڈ دے اندر، اس قصبے دے اندر، گھگیرے دے اندر کوئی نہ کوئی ناظم ہوئے گا. اس علاقے دے اندر یقیناً کوئی نہ کوئی ایم پی اے ہوئے گا. یقیناً اس علاقے دے اندر کوئی نہ کوئی تحصیل ناظم، ضلع ناظم ہوئے گا. اے میرے بھائی، محبت و پیار نال ذرا غور تے کر. اس دنیا داری دے معاملے دے اندر بعض فیصلے کسے پنڈ دا نمبردار کر دے اور کئی فیصلے علاقے دا ایم پی اے کر دے اور بعض فیصلے ضلع ناظم، تحصیل ناظم کر دے اور کئی فیصلے کسے صوبے دا گورنر کر دے. غور کر دے جان. اور کئی اہم فیصلے کسی ملک دا صدر، وزیر اور مشیر کر دے اور بعض فیصلے کسی ملک دی عدالت دا چیف جج کر دے. لیکن میرے بھائی، جڑا فیصلہ اللہ دے فضل و کرم دے نال
اپنے والدین دی دعاواں دے نال اج میں تانوں سنا رہا ہوں اے فیصلہ دنیا دے کسے ایم این اے دا فیصلہ نہیں، اے کسے ایم پی اے صدر وزیر اور مشیر دا فیصلہ نہیں، بلکہ اے فیصلہ تے عرش والے رب دا فیصلہ ہے۔ اللہ نے اپنے قرآن اندر کی فیصلہ فرمایا، دو فیصلوں دا اعلان کیتا ہے، وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ۔ پہلا فیصلہ یہ کیتا ہے کہ دنیا دے اندر ہر قسم دی عبادت عرش والے رب واسطے ہوئے گی، ہر قسم دا سجدہ عرش والے رب واسطے، ہر قسم دی دعا عرش والے رب کولوں، الغرض عبادت دی کوئی بھی قسم اگر جائز اور روا ہو سکتی ہے تو صرف عرش والے رب واسطے ہی ہو سکتی ہے، رب تو علاوہ کسی دی عبادت کرنی جائز، روزے کا مہینہ نہیں ٹھنڈے کو پی گئے اچھی کو جائز، اس واسطے تمہیں بلا رہے ہوں، یہ تہاڈا یقین ہے کہ جو بیان میں کر رہے ہیں انہوں رب دے فرشتے نوٹ کر رہے ہیں، یہ بھی یقین رکھو جڑیاں گواہیاں تسی دیندے ہو انہوں بھی فرشتے نوٹ کر دیں۔ میں چاہنا کہ جس وقت اج دے خطبہ جمعہ دی ڈائری عرش والے رب کول جائے جتھے میری تقریر لکھی ہوئے تھوڑیاں گواہیاں بھی نوٹ ہو، محبت و پیار نال اللہ تو علاوہ کسی نو سجدہ کرنا جائز، اچھی بولو سارے جائز، اندر والے باہر والے مل کے رب تو علاوہ کسی دی عبادت کرنی جائز، کسی نو سجدہ کرنا جائز، کسی نو پوجا پاٹ کرنی کسی دی جائز، یہ رب دا پہلا فیصلہ ہے۔ اور سارے بزرگاں نے نا انہوں اپنی بولی اندر بیان کیتا ہے بڑی محبت نال، اور عبدی کریے بندگی، غور کرنا ذرا، اور عبدی کریے بندگی چھڈ دے وہ بندگی ہور دی، آؤ پھڑیے مرشد مدنی چھڈو پیروی باقی ہور دی، جن پھڑ لیا مرشد مدنی او تے بندہ ذل جلال دا، ہر ویلے کھلئی کھلا دربار اسمانہ والے دا۔ یہ رب دا پہلا فیصلہ، اور دوسرے فیصلے پہ ذرا غور کرنا، میرے اور تیرے خالق و مالک فرماندے نے وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، دوسرا فیصلہ اے فرمایا کہ اپنے والدین حسن سلوک کرنے۔ اے میرے اللہ، اے گگیرے دے نوجوان میرے کو پوچھتے نے اسی اپنے ماں پیو دی کس عمر اندر خدمت کریے، کس عمر اندر انہوں دا خیال کریے، عرش تو آواز آندی ہے اے میرے بندے، ویسے تے والدین عمر دے ہر حصے اندر خدمت دے مستحق ہوندے نے، ویسے تے والدین عمر دی ہر سٹیج اندر خدمت دے لائق ہوندے نے، لیکن خصوصاً امام یبلغن عندک الکبر احدہما او کلاہما فلا تقل لہما اف ولا تنہرہما وقل لہما قولا کریما۔ اے میرے بھائی، قرآن دے لفظاں تے ذرا غور تے کرنا، اللہ نے مینوں تینوں کی حکم دے دیتا ہے، اے میرے بندے جس وقت خصوصاً تیرے والدین بڈھے ہو جان، بڑی عمر نو پہنچ جان، 50 60 70 80 90 سال دے ہو جان، اس وقت انہوں دا خصوصی خیال کریا کر، کیونکہ جس وقت بندہ بڈھا ہو جاندا ہے، بڑی عمر نو پہنچ جاندا ہے، ان دی طبیعت بالکل بچیاں طرح ہو جاندی ہے، جویں چھوٹے چھوٹے بچیاں کولوں چھوٹی عمر دے اندر کئی قسم دیاں کمیاں کوتاہیاں واقعہ ہو جاندیاں نے، ایویں بندہ جدوں بڈھا ہو جاندا ہے، بڑی عمر نو پہنچ جاندا ہے، ان دی طبیعت بالکل بچیاں طرح ہو جاندی ہے،
انہاں کولوں بھی کئی قسم دے گھاٹے وعدے دا امکان ہو سکدا ہے، تاں تے مینوں تینوں اللہ نے حکم دیتا ہے اے میرے بندے، اگر تیرے ماپیاں دے کولوں اس عمر دے اندر کوئی کمی کوتاہی واقعہ ہو جائے، کسے بھی گل تے انہاں نوں اف تک بھی نہ کھیا کر، انہاں نوں جھڑکیا بھی نہ کر۔ اللہ میری توبہ، اس ملک دے اندر پاکستان دے اندر اخباراں تسی بھی پڑھ دیو، میں بھی پڑھنا، کتنے ایسے بد نصیب نوجوان نے جڑے اپنے ماپیاں نوں انہاں زباناں دے نال نعوذ باللہ گالاں بھی کڈ لیندے نے، اور کئی تے اتنے گئے گزرے نوجوان معمولی گلاں دی وجہ تو اپنے ماپیاں نوں ویسے ہی قتل کر دیندے نے، حالانکہ مینوں تینوں اللہ نے حکم دیتا ہے جدوں بھی بولنے محبت نال بولنے، جدوں بھی بلانے ابو جی کر کے بلانے، امی جی کر کے بلانے، اور اگلی آیت اندر اللہ نے مینوں تینوں حکم کی دیتا ہے میرا اور تیرا حق بند ہے، بے شک تو بڑے تو بڑا افسر بن گئے ہیں، خطیب بن گئے ہیں، ادیب بن گئے ہیں، کسے اچے عہدے تے فائد ہو گئے، مسجد نبوی مسجد حرام دا خطیب بن گئے ہیں، پھر بھی میرا اور تیرا حق بند ہے اسی اپنے ماپے واسطے رحمت و بخشش دی دعا کریے۔ اور لفظ کی نے ذرا محبت و پیار نال پڑھ لو، قرآن اندر اللہ فرماندے نے رب ارحمہما رب ارحمہما کما ربیانی صغیرا۔ اللہ نے مینوں تینوں حکم کی دے چھڈیا ہے، قرآن دے اس دوسرے حصے دا ترجمہ ساڈے مولانا اپنی بولی اندر کردے نے، خصوصاً نوجوان ذرا توجہ نال سننا، بعد عبادت ماپیوں دا حق دسیا نبی الہی، بڈھے ہون ماں پیو جے کر خدمت کرنی بھائی، ماں پیو تائی چڑکی نہیں تے اف نہ کرنی مولے، ماں پیو جس دم حکم سناون بیٹا جلد قبولے، نال ادب دے بولی بھائی، نال ادب دے بولی بھائی تے دبکا مول نہ ماری، خدمت تابے داری کر کے دلوں دا ٹھاری، کری دعا حق نہ دے تے آکھی یا رب سائی، رحم کری انہاں دعاؤں پر انہاں پالے میرے تائی، یا رب کھولی دعاں دے لئی رحمت دا دروازہ، کری معاف قصور انہاں دے رب غریب نوازا۔ غور کرنا، اللہ دا قرآن سنیا دے نا، نبی پاک دا فرمان بھی سن، محبت و پیار نل اے میرے بھائی، جویں اللہ دا قرآن شوق نل سننا ایویں نبی دی حدیث نو بھی شوق نل سنیا کر، جویں رب دا قرآن غور نل سننا ایویں نبی دا فرمان بھی غور نل سنیا کر۔ مدینے دا دور مسجد نبوی دے اندر میرے اور تیرے پیغمبر جناب محمد
सल्लल्लाहु अलैहि वसल्लम मस्जिद दे अंदर तशरीफ फरमाने एक नौजवान सहाबी अल्लाह दे पाक पैगंबर अलैहि सलातो वसलाम दी खिदमत पाक विच हाजिर हुंदा है और आके अपने बाप दा गिला और शिकवा करदा है। जरा गौर करना, मुहब्बत और प्यार नाल सुनदा जा। कहंदा की है कि मेरा बाप अपनी मर्जी दे नाल जदों उन्हां दा दिल करदा है मेरे पैसिਆਂ दे विचों मालो दौलत दे विचों जिन्ने पैसे चाहता है अपनी खुशी मर्जी नाल हासिल कर लेंदा है। मेरे बाप नू समझाओ इंज ना करया करे, मैं बीवी बच्चों वाला अपना कारोबार करने वाला। अल्लाह दे पाक पैगंबर अलैहि सलातो वसलाम इस नौजवान दे बाप नू अपने कोल बुला लेंदे ने। मस्जिद नबवी दे अंदर बाप भी बैठा है, बेटा भी बैठा है। अल्लाह दे पाक पैगंबर अलैहि सलातो वसलाम उस नौजवान दी गुफ्तगू नू उहदे बाप दे सामने बयान कर देंदे ने। औलादां वाले ओ जरा गौर करना, मोहब्बत और प्यार नाल बाप ने जिस वक्त अपने बेटे दी जुबानी अपना गिला और शिकवा सुनिया, बाप दे सबर दे बंधन सारे टूट जांदे ने। अखां दे विचों ज़ारो कतार आंसुओं दियां झड़ियां लग जांदियां ने और बाप अपना दुखड़ा अपना वाकया बयान करदा है। ऐ मेरे पाक पैगंबर अलैहि सलातो वसलाम, ए मेरा लखते जिगर, ए मेरा बेटा है, इन्हें पूछो ते सही ना जिस वक्त इनकी मां ने इन्हें दुनिया दे अंदर जन्म दिता है। ऐ मेरे नौजवान वीरा जरा गौर कर, ए वक्त तेरे ते भी आया है, मेरे ते भी आया है। सहाबी इंदा बाप की अर्ज करदा है, दुखड़ा बयान करदा है कि जिस वक्त इनकी अम्मी ने इन्हें दुनिया दे अंदर जन्म दिता उस वक्त तो लैके मैं अपने बेटे का ख्याल करता रहा और कदी इंज भी हुंदा मेरा बेटा छोटी उम्र अंदर मैं अपने बेटे नू इंज करके बाजू तो पकड़दा बाजार ले जांदा, जेड़ी दुकान ते खड़ा हुंदा मैं भी उत्थे खड़ा हो जांदा, जेड़ी चीज उते हाथ रखदा चीज महंगी हुंदी या सस्ती हुंदी, मैं औखा हुंदा या सौखा हुंदा, अपने बेटे दी हर एक जरूरत दा ख्याल करदा। अज अल्लाह ने मेरे पुत्र नू जवानियां अता कर दित्तियां ने, अल्लाह ने मेरे बेटे दा कारोबार चला दिता है, तुहाडे कोल मेरियां शिकायतां पिया करदा है और गुगेरे वाले हो ए ते समझदे हो ना कि अल्लाह दे पाक पैगंबर अलैहि सलातो वसलाम दीन दे मामले दे अंदर कदी भी अल्लाह दे हुक्म तो बगैर बोलदे ही नहीं। मेरे नबी जदों भी बोलन इन हुआ इल्ला वाहयु यूहा, मेरे नबी जदों भी बोलन अल्लाह दे हुक्म नाल बोलन। आपने उस मौके ते तारीखी जुमला इरशाद फरमाया, इस जुमले नू अपने दिल दी तख्ती ते नोट करके ले जाओ। आपने बहुत बड़े समुंदर नू इन करके कूजे दे अंदर बंद कर दिता है और ये तारीखी जुमला सिहासिता दी मशहूर किताब इब्ने माजा दे अंदर मौजूद है। आप फरमाते रहे मेरे सहाबी मैं रब दा नबी अल्लाह दे हुक्म नाल ऐलान कर रहा हूं, अंता व मालुका li अबीका, तू ते कल्ले माल दी गल करने, अल्लाह ने तेनू भी और तेरे माल नू तेरे बाप दी मलकीयत बना दिता है। बाप जदों चाहे ले सकते। और कईयां नू ना कईयां जवानां नू ये गलत फहमी हुंदी कि साडे वालिदैन साडे वास्ते बुरा सोचते ने। ये बात ज़हन च रखो, पहली गल तो यह वे ऐसी मिसाल हो ही नहीं सकती। अगर चीदा चीदा कोई ऐसिया मिसालां मिल जान तो फिर भी हौसला करया करो। मैं कहना अगर तुसी समझते हो कि साडे वालिदैन साडे नाल ज़्यादती करते ने फिर भी उन्होंने हुस्ने सलूक करो, अल्लाह तानू दोहरा अजर अता करेगा। एक वालिदैन दी खिदमत दा एक हौसले और सबर दा अजर अता करेंगे। और मेरे और तेरे पैगंबर जनाबे मोहम्मद, मेरे भाई जरा गौर मोहब्बत और प्यार नल अल्लाह दे पाक पैगंबर अलैहि सलातो वसलाम दा फरमान सुन। जामे तिरमिजी हवाला भी नोट कर, जामे तिरमिजी अबवाबुल बिर्रि वस्सिला दे अंदर हदीस मौजूद है। मेरे और तेरे पैगंबर जनाबे मोहम्मद
सल्लल्लाहु अलैहि वसल्लम मस्जिद नबी अंदर तशरीफ फरमाने, सहाबा बैठे हुए ने। एक सहाबी अल्लाह दे पाक पैगंबर अलैहि सलातु वस्सलाम दी खिदमत पाक विच हाजिर हुंदा है, आके मोहब्बत और प्यार नाल की अर्ज करदा, जरा गौर करना। चेहरे तो महसूस हुंदे हो पढ़े लिखे लोग बैठे ने, अकल वाले, फहम वाले, फरासत वाले। जरा गौर करना, मैं अल्लाह दी रहमत दे नाल, अपने वालदैन दियां दुआवां दे नाल तानू डायरेक्ट मतने हदीस तानू सुनान लगा। जरा अरबी दे लफ्जां ते गौर करना। सहाबी की अर्ज करदा, ऐ अल्लाह दे पाक पैगंबर अलैहि सलातु वस्सलाम, मन अबर्रू, मैनू ये ते दसो मैं सब तो ज्यादा नेकी किंदे नाल करां। की मतलब कि दुनिया दे अंदर मेरे कई रिश्तेदार ने, भैनां भी मौजूद ने, भाई भी मौजूद ने, मासियां, फुफियां, चाचे, बाबे, ताए भी मौजूद ने, और मेरे वालदैन भी मौजूद ने। मैनू दसो, मशवरा दिओ, मैं सब तो ज्यादा एहसान किंदे नाल करां, सब तो ज्यादा नेकी किंदे नाल करां। मेरे पाक पैगंबर अलैहि सलातु वस्सलाम फरमांदे ने, उम्मा का, जा अपनी मां दी खिदमत कर। सहाबी फिर अर्ज कर दे, आका मैनू दसो, सुम्मा मन, फिर मैं किंदी खिदमत करां। मेरे पाक पैगंबर दूसरी मरतबा भी फरमांदे ने, उम्मा का, जा अपनी मां दी खिदमत कर। सहाबी तीसरी मरतबा अर्ज कर दे, सुम्मा मन, आका मैनू दसो फिर मैं किंदी खिदमत करां। दिल अंदर ख्याल ऐसी कि मेरे अब्बू दा भी नाम लेंगे। मेरे पाक पैगंबर अलैहि सलातु वस्सलाम तीसरी मरतबा भी फरमाते ने, उम्मा का, जा अपनी मां दी खिदमत कर। सहाबी चौथी मरतबा सवाल कर दे, सुम्मा मन, आका मैनू फिर दसो मैं फिर किंदी खिदमत करां। मेरे पाक पैगंबर अलैहि सलातु वस्सलाम चौथी मरतबा फरमाते ने, सुम्मा अबा का, जा हुन अपने बाप दी भी खिदमत कर। सुम्मल अकरब फल अकरब, फिर जिमें जिमें तेरी करीबी रिश्तेदारी है उन्हें हमें लोगों ने एहसान करया कर। आओ ना मेरे भाई, जामे तिरमिज़ी दी इस हदीस दी रोशनी दे अंदर आओ ना जरा गौर ते करिए। अल्लाह दे पाक पैगंबर अलैहि सलातु वस्सलाम ने मां दे हक नू 3 मरतबा क्यों बयान कीता है? असल अंदर बात एवे कि साडी खातर साडियां मावां ने तकलीफां बड़ियां उठाइयां ने, साडी खातर साडियां मावां ने अज़ियतां बड़ियां उठाइयां ने। अल्लाह मेरी तौबा, इन्हां तकलीफां नू या अर्श वाला रब जानदा है या साडियां मावां समझदियां ने। मैं नहीं कहंदा, अल्लाह दा कुरान ऐलान करदा, जरा गौर कर। रब दा कुरान पहला मुकाम मोहब्बत और प्यार नल, ववस्सैनल इंसान बिवालिदैहि हमलतहु उम्मुहु वहनन अला वहनिन वफिसालुहु फी आमैन अनिश्कुर ली वाली वालिदैका इलैयल मसीह। अल्लाह ने कि मैं अपने कुरान अंदर मापियां दी खिदमत दे मुतल्लक मोती बखेर छड़े ने। अल्लाह अकबर। अल्लाह कमलिया सोचिया कर, साडियां मावां किन्ना ख्याल करदियां ने। कदी इंज भी हुंदा बच्चा या बच्ची मां दे पेट अंदर हुंदा, मां बेचारी उच्ची जगह ते चढ़ना होवे 100 दफा सोचदी है मेरे बेटे नूं पेट अंदर कोई तकलीफ ना हो जाए, नीवी जगह ते उतरना होवे 100 दफा एहतियात कर दिए मेरे बेटे नूं पेट अंदर कोई तकलीफ ना हो जाए। और डॉक्टर हकीमां दे कहंदे मां बेचारी किन्नियां चीजां दा
پرہیز بھی کر دیے اور وہ بھی وقت آ جاندا ہے جس وقت ماں اپنے بیٹے یا بیٹی نو جنم دیندی ہے اللہ میری توبہ یہ تے وقت ہی اتنا مشکل ہوندا ہے اتنا شدید ہوندا ہے اللہ اکبر اللہ کدی تے اتنی شدت اندر ماں ہوندی ہے ماں بیچاری اپنی آنڈنا گوانڈنا نو بلا لیندی ہے اپنی سہیلیاں نو بلا لیندی ہے ماما والے ذرا غور کرنا محبت و پیار نل میریاں گلاں نو خطیبانہ رنگ دے کے ایویں سٹنا دے کدی کدی ماں اتنی تکلیف اندر مبتلا ہوندی ہے ماں اپنی سہیلیاں نو بلا لیندی ہے اپنی بہناں نو آنڈنا گوانڈنا نو بلا کے انہاں کولوں معافیاں بھی منگ لیندی ہے اور اپنے سر دے تاج اپنے خامد نو بلا کے ان کر کے ہاتھ جوڑ جوڑ کے معافی منگدی ہے اے میرے سر دے تاج شاید زندگی وفا کرے کہ نہ کرے زندگی اندر تہاڈی خدمت بڑی کیتی ہے اگر تہاڈی خدمت دے اندر کوئی کمی کوتاہی رہ گئی ہوئے رب دی رضا واسطے مینوں معاف کر دینا پتہ نہیں زندگی وفا کرے کہ نہ کرے تائیں تا میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے کہ میری امت دی جڑی بھی بی بی اس حالت اندر رب نو پیاری ہو جائے اللہ اس بی بی نو شہادت دا مقام عطا کر دیندے نے ایک نوجوان صحابی نا اور دوڑے دوڑے آیا اوسط طبرانی دے اندر حدیث ہے عرض کرتا ہے آقا مینوں دسو نا میں اپنی ماں دا حق ادا کر دیتا ہے کہ نہیں آپ فرماندے نے سونیا تو کی عمل کیتا ہے آپ ویکھو نا میرے ول اپنے کندھیاں ول اشارہ کردا ہے اے اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام میں اپنی ماں نوں انہاں موڈیاں تے بٹھا کے کئی میل دا سفر پیدل طے کیتا ہے نکیلے پتھر شدید گرمی دا موسم اگر انہاں پتھراں تے کچا گوشت بھی رکھ دیتا جائے گرمی دی شدت دی وجہ تو گوشت دی حالت بھی غیر ہو جائے ایسے پر خطر رستیاں تو گزر کے میں اپنی امی نو منزل مقصود تک پہنچایا کیا میں اپنی امی دا حق ادا کر دیتا کہ نہیں ماما والے ذرا غور کرنا میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے او میرے نوجوان صحابی تو کیڑیاں گلاں اندر پے گئے ماں دے حق دیاں گلاں کرنا حالانکہ جس وقت تیری امی نے تینوں دنیا دے اندر جنم دیتا ہے اس اللہ دی بندی نے کنیاں تکلیفاں اٹھائیاں نے تو تے حالے تک انہاں تکلیفاں دے وچوں ایک چھوٹی جی تکلیف دا حق بھی ادا نہیں کر سکیا ماں کوئی معمولی چیز ہے ماں دیاں دعاواں لیا کر اور جا علی وجہ البصیرت اے بات کہنا چاہنا دنیا اندر جس بھی بندے نے خطابت اندر سیاست اندر عبادت اندر تحریر اندر تقریر اندر دنیا دے کاروبار دے معاملات دے اندر سکول کالج اور یونیورسٹی اندر اپنا نام پیدا کیتا ہے جتھے انہاں دی محنت ہوندی ہے اوتھے بیٹھ کے انہاں دے ماپیاں دیاں دعاواں بھی شامل حال ہوندیاں تائیں تو میرے پاک پیغمبر فرماندے نے جامع ترمذی ابواب البر والصلہ میرے او تیرے پیغمبر جناب محمد اچھ کیا تو صلی اللہ علیہ وسلم عربی دے لفظاں تے ذرا غور کرنا آپ فرماندے نے ثلاث دعوات لا شک فیہن اے میری امت دے لوگوں تین ہستیاں تین لوگ اس طرح دے نے جنہاں دی دعا دی قبولیت دے اندر کوئی شک ہو سکتا ہی نہیں کنے بندے سارے بولو آپس سے گفتگو کرنا منع ہے تے خطیب کبے تے بولنا ضروری فرق سمجھا کرو کنے بندے سارے بولو تین بندے گھر جا کے بھی دسیا جے تین ہستیاں ایسیاں نے ثلاث دعوات لا شک فیہن امام الانبیاء فرماندے نے
تین ہستیاں ایسیاں نے جنہ دی دعا دی قبولیت دے اندر کوئی شک ہو سکتا ہی نہیں. سارے تو پہلا بندہ ذرا غور کرنا. آپ فرماندے نے دعوت مظلوم بندہ جندا دنیا دے اندر رب تو علاوہ ہوندا ہی کوئی نہیں. مظلوم بندہ مظلوم دی آ تو بچیا کر. مظلوم دی منہ چوں نکلی ہوئی ایک چھوٹی جی آ تیری دنیا اور آخرت نو خراب کر سکتی ہے. ڈریا کر. مظلوم دی بد دعا تو بچیا کر. تاں تے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے کہ جڑا بندہ دنیا دے اندر کسے بھی مسلمان دی زمین تے ظلم کردے ہوئے قبضہ کر لیندا ہے. لمبی چوڑی زمین میں غور کرنا. ایک ایکڑ نہیں, ایک کنال نہیں, ایک مرلہ نہیں, بلکہ دیکھو میرے ول حدیث اندر آندا ہے صرف ایک گٹھ زمین ظلم کردے ہوئے قبضہ کر لوے گا. قیامت دا دن ہوئے گا اللہ 7 زمیناں دا ہار بنا کے اس بندے دے گل وچ پا دیں گے. کر اور دوسرا بندہ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے ودعوت المسافر, مسافر آدمی رب کو جیڑی بھی دعا کردا ہے بشرطے کہ روزی حلال دی ہووے, عقیدہ توحید والا ہووے, رب کو جیڑی بھی دعا کردا ہے عرش والا رب فوراً قبول کر لیندا ہے. اور تیسری وہ ہستی ہے جڑا اج دا میرا موضوع ہے. آپ فرماندے نے ودعوت الوالدی ودعوت الوالدی علی ولدہ. تیسری وہ ہستی ہے جنہوں ماپے کہندے نے, والدین کہندے نے. والدین اولاد دے حق اندر کوئی دعا کر دین یا انہاں دے مخالف کوئی بد دعا کر دین, اللہ دی قسم عرش والا رب فوراً قبول کر لیندا ہے. اور ماواں دیاں دعاواں لیا کر کدی تو غور کیتا ہوئے نام جس وقت بیٹا یا بیٹی اپنے گھروں باہر نکلدا ہے, بے شک بیٹا سکول اندر جا رہے ہیں, کالج اندر جا رہے ہیں, یونیورسٹی اندر جا رہے ہیں یا اپنا کاروبار کرن چلے ہیں, کئی ماواں اپنے پتراں دا ان خیال کردیاں نے بیٹا گھر دی دہلیز قدم باہر رکھ دے, ماواں سجدے اندر پہ پہ کے اپنے پتراں دی کامیابی واسطے رب کو دعاواں کردیاں نے. اور ان دے اندر بھی کوئی شک نہیں کہ پتر پاویں 40-50 سال دا بھی کیوں نہ ہووے ماپیاں واسطے پتر ہی ہویا کردے. میں یاد ہے اچھی طرح جامع سلفیہ فیصل آباد اندر صحیح بخاری پڑھ رہے ہیں, ساڈے شیخ الحدیث مولانا عبدالعزیز علوی حافظہ اللہ صحیح بخاری پڑھا رہے ہیں. عجیب و غریب منظر دیکھیا اور بر صغیر اندر اس کی مثال نہیں ملتی. ذمہ داری نہ بات بیان کر رہے ہیں, بر صغیر اندر اس کی مثال نہیں. یہ تو ہو سکتا ہے باپ شیخ الحدیث اندر فوت ہونے کے بعد پتر بھی شیخ الحدیث, لیکن بیک وقت باپ بھی شیخ الحدیث دو میں پتر بھی شیخ الحدیث. باپ حافظ احمد اللہ رحمت اللہ علیہ دار القرآن فیصل آباد اندر شیخ الحدیث, بیٹا عبدالعزیز جامع سلفیہ فیصل آباد اندر شیخ الحدیث, بیٹا عبد الکبیر جامع سلفیہ اسلام آباد اندر شیخ الحدیث. بات جی سنانا چاہنا ذرا سنو. ایک دن اتفاق ہویا اسی صحیح بخاری پڑھ رہے ہیں, مولانا دے والد محترم حافظ احمد اللہ صاحب رحمت اللہ علیہ جامع سلفیہ چاہے, باپ بھی شیخ الحدیث بیٹا بھی شیخ الحدیث, باپ دی بھی داڑھی سفید بیٹے دی بھی سفید. کئی طالب علم استاد دے بڑے قریبی ہوندے نے, کہندے نے استاد جی یہ تو دسو تسی ہن اس عمر اندر اپنے ابا جی کو گھر جا کے پیار لیندے ہو؟ غور کرنا ذرا. اللہ اکبر, اللہ انہاں دا تقیہ کلام سبحان اللہ شریف آدمی کہندے نے سبحان اللہ شریف آدمی کیوں نہیں ان دے اندر
اللہ نے مزہ ہی کوئی انوکھا رکھے ہے. میں ہن بھی بے شک شیخ الحدیث ہاں, جدوں میں اپنے گھر جانا تے ہن بھی اپنے ابو جی کو پیار لینا. انہوں دیا دعاواں دا نتیجہ ہے باپ بھی شیخ الحدیث, پتر بھی شیخ الحدیث. بیٹا 50 سال کا بھی کیوں نہ ہو جائے, ماما واسطے, باپ واسطے, ماپے واسطے پتر ہی ہویا کرتا ہے. انہوں نے پوچھ کے دیکھو جنہ دی نعمت خوش چکی ہے, اللہ دی قسم اٹھا کے کہنا دوست رس جان دوبارہ مل جاندے نے, کاروبار ختم ہو جائے دوبارہ مل جاندے ہے, لیکن ماپیاں دی نعمت ایسی نعمت ہے ایک دفعہ کھس جائے پھر دوبارہ زندگی اندر مل سکتی نہیں ملتی. غور کریا کر محبت و پیار نل. میں عرض کر رہا ہوں بیٹا اپنے گھر دی دہلیز باہر قدم رکھ دے, کئی ماما اپنے پتراں دا اینا خیال کردیاں نے, اینا خیال کردیاں نے, بیٹا کر دی دہلیز قدم باہر رکھ دے, مانچ کر کے ہاتھ چک کے رب کو دعا کر رہی ہے, اور اے بھی اپنے ذہن چ بٹھا لے اگر 70 ولی 70 رب دے ولی ایک پاسے تیرے واسطے رب کو دعا کرن, ایک پاسے تیری بڈھی ماں ہاتھ چک کے رب نو کہہ دے وے اللہ دی قسم اللہ 17 ولیاں نالوں تیری ماں دی دعا نو جلدی قبول کریں گے. ماں نے ہاتھ اٹھائے نے, بیٹا کروں باہر نکلیا, سکول گیا, کالج گیا, یونیورسٹی گیا, دور دراز سفر تے کاروبار واسطے گیا. غور کرنا محبت و پیار نل آخری باتاں ذہن چ بٹھاؤ. ماپیاں دیاں دعاواں کدی کدی چوراں تے ڈاکواں نو اللہ دا ولی کیویں بناندیاں نے, اور ماپیاں دیاں بد دعاواں رب دے بڑے بڑے ولیاں نو پریشان کیویں کردیاں نے. محبت و پیار نل اے بیٹا باہر نکلے, دور دراز چلا گیا, کسی وجہ تو لیٹ ہو گیا, شام دا ٹائم ہویا, گھر دے سارے افراد روٹی کھا لیندے نے, عشاء دا ٹائم ہویا آرام کردے نے, بیٹا بھی سو گیا, بہن بھی سو گئی, محبتاں دا دعویٰ کرنے والی بیوی بھی آرام کر رہی ہے, آخر ابو نو بھی نیند آ گئی, لیکن ایک ماں ایسی محبت و پیار والی اپنے بیٹے دی محبت دے اندر رات 12-1 بجے تک انتظار کرنے والی میریاں گلاں نو خطیبانہ رنگ دے کے اللہ دا واسطے سٹ نہ دے. محبت و پیار نل تجربے دیاں گلاں کرنا. رات 12-1 بجے دا ٹائم ہویا, گھر والے دی نیند کھلی, اکھ کھلی, بیدار ہویا, عجیب و غریب معاملہ دیکھدا ہے, سارا علاقہ ستا ہے, سارا گگیرا مزے دی نیند ستا ہے, گھر دے افراد ستے نے, لیکن ایک ماں صحن دے اندر چکر لگا رہی ہے, کدی باہر صحن تک جاندی ہے, کدی اپنے پتر دے بستر کول جاندی ہے. بے تابی دے اندر بیچاری نو روٹی بھول چکی ہے, نیند اڑ چکی ہے. باپ پوچھدا ہے اپنی بیوی نو سوال کردا ہے اللہ والیے رات دیاں انہاں طریقیاں دے اندر کیڑی چیز جڑی تینوں سون تو منع کر دی ہے. ماں نے جس وقت سنیا اولاداں والیو ماواں والیو اپنے دل تے ہاتھ رکھ کے میری گل نو ذرا سننا. ماں نے جس وقت سنیا ماں دے صبر دے بندن سارے ٹوٹ جاندے نے, اکھاں دے وچوں زارو قطار آنسواں دیاں چڑیاں لگ جاندیاں نے. ماں کہندی ہے او میرے سر دے تاج, اے اندر کوئی شک نہیں, سارا علاقہ ستا ہے, سارا گھرانہ آرام کر رہے ہیں, لیکن میرا لختے جگر, میرے دل دا سکون, میرے دل دا چین گھروں باہر نکلیا ہوا ہے. پتہ نہیں رات دیاں انہاں طریقیاں دے اندر, پتہ نہیں رات دیاں انہاں کڑیاں دے اندر میرا بیٹا کس مشکل وچ ہوئے گا. پتہ نہیں میرا بیٹا رات دیاں طریقیاں دے اندر کیڑی مشکل وچ ہوئے گا. پتہ نہیں میرا پتر رات دیاں کڑیاں دے اندر کیڑی جگہ تے
بس تے سٹاپ تے کھڑا ہو کے بس دا انتظار کر رہا ہوئے گا. انجتے ہیں زمانے چ لکھاں رشتے پر کوئی رشتہ بھی ماں دی شان دا نہیں. جیڑا ماں دے پیراں دی خاک چھینے کدی خاک زمانے دی چھان دا نہیں. ماں دی دعا جے شامل حال ہووے ڈر خوف پھر کسے طوفان دا نہیں. غور کر نعم البدل ماں دی مامت سچا پیار ایسا ماں دی مامت سچا پیار ایسا جندے وچ دکھاوے دی بات کوئی نام. بات رب رسول دی ذات نالوں ود ماں دی ذات تو ذات کوئی نام. جیڑی لنگے ماں دی وچ خدمت اس جئی عبادت دی رات کوئی نام. جن نے ماں نو یارو دکھ دیتا ہونی حشر دے وچ نجات کوئی نہ. رب کو ڈریا کر. اور اج دے خطبہ جمعہ دا آخری واقعہ محبت و پیار نال سن. میں بات مکمل کرنا چاہنا چند منٹاں دے اندر. میرے اور تیرے پیغمبر جناب محمد سارے کہہ دو اونچی صلی اللہ علیہ وسلم. حوالہ نوٹ کر اللہ دے فضل و کرم نال ذمہ دار خطیب صحیح بخاری کتاب المظالم حدیث نمبر 1282. میرے اور تیرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے کان فی بنی اسرائیل رجل یقال لہ جریج. بنی اسرائیل دے اندر اللہ دا بہت بڑا ولی. غور کرنا محبت و پیار نل رب دی بہت زیادہ عبادت کرنے والا. شہر تو باہر ایک حجرہ بنایا ہے. اس حجرے دے اندر اللہ اللہ کردے نے اپنے رب نو یاد کردے نے. ایک دن اللہ نے آزمائش کر لئی. ماں بیچاری اپنے پتر نو پتہ نہیں کنا سفر کر کے ملن واسطے آئی. اور میرے ویرو جاندے ہو نا ماپیاں نو ماواں نو اپنے پتراں نو ملن دا چاہ کنا ہوندا ہے. تو کالج پڑھنا ہے یونیورسٹی پڑھنا ہے مدرسے اندر پڑھنا ہے. 8 دن تو بعد 15 دنوں تو بعد 1 مہینے تو بعد جمعرات والے دن یا اتوار والے دن جس وقت بیٹا اپنے گھر واپس آندا ہے ماواں گھر دیاں چھتاں تے کھڑیاں ہو کے گھر دی چھت تے کھڑے ہو کے اپنے پتراں دے راواں نو تکدیاں نے کدوں میرا بیٹا آئے. میں اپنے بیٹے نو دیکھ کے سکون حاصل کراں. ماں نو پتہ نہیں کنا شوق ملن واسطے آئی. صحیح بخاری دے اندر ایک مرتبہ بلایا کوئی جواب نہ آیا. دوسری مرتبہ کوئی جواب نہ آیا. تیسری مرتبہ کوئی جواب نہ آیا. اللہ دے ولی نماز پڑھ رہے نے نفل نماز. اس حدیث نو سامنے رکھ کے کئی علماء نے فتویٰ دیتا ہے کہ بندہ نفل نماز پڑھتا ہوئے. صحیح بخاری دے اس حدیث نو سامنے رکھ کے فتویٰ دیتا ہے اگر بندہ نفل نماز پڑھتا ہوئے ماپیاں دے وچوں کوئی آواز دے نفل نماز توڑ کے انہاں دی گل دا جواب دے دینا چاہیے. ماں نے ایک دفعہ بلایا دوسری مرتبہ تیسری مرتبہ کوئی جواب نہ آیا. آخر ماں دے منہ وچوں بد دعا نکل گئی. ماں پتہ کی کہندی صحیح بخاری دے لفظ اپنے دل دی تختی تے نوٹ کر لے. ماں نے انج کر کے پتہ نہیں شفقت و محبت والے ہاتھ پتہ نہیں کیویں بد دعا واسطے اٹھا دیتے. ہاتھ اٹھائے ماں کہندی ہے اللہم اللہم لا تمتہ حتی تریہ وجوہ المومسات. اے میرے اللہ بے شک میرا پتر تیرا بہت بڑا ولی ہے لیکن میں دی ماں لگنی ہوں. جب تک اللہ میرے پتر نو اس وقت تک موت نہ آئے جب تک کسے کنجری دا منہ نہ دیکھ لوے. ماں نے بد دعا کر دی تھی صحیح بخاری اندر. اور جاؤ صحیح بخاری دی شرح فتح الباری علامہ ابن حجر
الاسقلانی فرماندے نے اللہ دے ولی دی بدنامی دے دو سبب ہوئے. حاسد پیدا ہو گئے, ماں نے بد دعا کر دی تھی, انہوں نے ایک بدنام زمانہ عورت کنجری نو چند پیسے دے کے اللہ دے ولی ول بھیجیا. اللہ دے ولی دا حجرا چونکہ اچا سی, تھلے کھڑے ہو کے بدنام زمانہ عورت آواز دیندی ہے. اللہ نے اپنے بندیاں نو فہم و فراست عطا کیتی ہوندی ہے. اللہ دے ولی جھانک کے دیکھ دے نے, اس عورت دے رنگ ٹنگ نو دیکھیا. اللہ دے ولی فرماندے نے اے بی بی چل دوڑ جا, میرے کول تیری گل سن واسطے ٹائم ہی کوئی نہیں, چل دوڑ جا. انہوں ہور غصہ آیا, جنگل چ بکریاں دا چواہا ملیا, اپنا منہ کالا کیتا. وقت آیا حرام دا بچہ جنم دیتا تے الزام اللہ دے ولی تے لگا. جاؤ صحیح بخاری اٹھاؤ. نام بولیا جریج واجام, نام بولیا جریج واجام, مائی نے ماریاں آخر نو مڑ گئی دل وچ چلیاں آریاں. مائی نے اللہ گے اے ارزاں گزاریاں, ربا تو کری خار اس دے تائی. ماں پتا کی کہندی, اونا چر نہ ماری ربا, اونا چر نہ ماری ربا, سخن لچار دام, جب تک نہ ویکھے منہ عورت بدکار دام. سن کے تے کمبیا یارو عرش جبار دام, ہوئیاں قبول ماں دی دعائی. انہاں ٹا دتا حجرا پھڑ کے کئیاں کہاڑیاں, مٹی کھلاری نالے اٹاں کھلاریاں. جریج نو مارا اونا بڑیاں ماریاں, کیتا ذلیل اس دے تائی. غور کرنا, ماراں پہ کھاوے رب دا ولی, ماراں پہ کھاندا نالے دیندا دہائیاں جے. دسو کی ہویاں میتھوں قصور خطائیاں جے, جو ماں دے منہ نکلن بریاں دعاواں جے. او کدی بھی خطا جامن نہیں. ماں نے بد دعا کی تھی. صحیح بخاری اٹھاؤ. لوگ نکلے ڈنڈے سوٹے پکڑ کے, گریبان تو پکڑیا, بڑی زبردستی دے نال حجرا ٹا دیتا, ذلیل کیتا, پریشان کیتا. اللہ دے ولی پوچھتے نے میرا قصور تے دسو, کہ نالے رب دا ولی بنیا پھرنا, نالے اس طرح میں کرتوتاں کرنا. آ بچہ کہندا ہے فوراً رب کو معافی منگتے ہیں, اللہ میں معاف کر دے. صحیح بخاری دے اندر اللہ دے ولی وضو کرتے ہیں, بچے دے جسم تے ہاتھ رکھیا. بچے جم دے کدی بول دے نہیں, رب چاہے تھے بلا سکتے, رب چاہے تھے. اب بس واقعہ مکمل ہونے والا ہے. رب چاہے تھے, سارے بولو تو بھی اللہ. اور بات یاد رکھو, چھری دا کم میں کٹنا, رب نہ چاہے تو چھری کٹ سکتی. اچھی بولو کٹ سکتی. محبت نہ گواہیاں دیو, چھری دا کم میں کٹنا, رب نہ چاہے تو چھری کٹ سکتی. پانی دا کم میں ڈوبنا, رب نہ چاہے تو پانی ڈوب سکتا. اگ دا کم میں جلانا, رب نہ چاہے تو اگ جلا سکتی. بچے جم کے کدی بول دے نہیں, رب چاہے تو بلا سکتا ہے. اور جاؤ تاریخ اندر میرے جیسے طالب علم سوال کر دے, 4 بچے جنہوں نے چھوٹی عمر کلام کیتا ہے. ایک بیٹا جناب یوسف علیہ السلام دی صفائی سے بولیا, ایک بیٹا جناب جریج دی صفائی وچ بولیا, ایک بیٹا جناب عیسیٰ علیہ السلام خود بولے, اور چوتھا بیٹا سورۃ البروج اندر اصحاب الخدود دا واقعہ. وقت بادشاہ نے اگ جلائی, ایک بی بی آئی, گوچ بچہ ہے, کہندے نے رب دا دین چھڈنا کہ نہیں, انکار کیتا, بچے نو اگ وچ سر دیتا. ماں دی مامتا پریشان ہوئی, اللہ نے بچے نو اگ اندر قوت گویائی عطا کی تھی. بیٹا کہندا امی پریشان نہ ہونی, دیکھن اگ لیکن رب نے گلزار بنا دی. 4 بچے کلام کیتی. اللہ دے وضو وضو کرتے نے, بچے دے جسم تے ہاتھ رکھیا, کہندے نے اللہ دے حکم نال دس تو کیندا ہے, تے بچہ بول کے کہندا ہے
چھوٹا جہا بیٹا بول بول کے پکارتا، غور کرنا، چھوٹا جہا بیٹا بول بول کے پکارتا، اینو نہ مارو اے جے دوست غفار دا۔ چھوٹا جہا بچہ بول بول کے پکارتا، اینو نہ مارو اے جے دوست غفار دا۔ او چھیڑو فلاں جیڑا بکریاں نو چاردا، میں اس دا بیٹا شک نہیں۔ پتہ ہے چلیا پتر پاویں زمانے دا ولی ہوئے نہیں، ماں دے پیراں دی خاک ورگا۔ پوری تقریر دا خلاصہ صرف 4 لفظاں اندر، پوری تقریر دا خلاصہ۔ میرے دل چ حسرت ہے، میری والدہ فوت ہوئی ہیں، میں تو شکل بھی نہیں دیکھی انہوں نے، اللہ انہوں دی قبر تے کروڑوں رحمت نازل فرمائے۔ تواڈے وچوں کنے لوگ نے جنہاں دے ماں باپ فوت ہو چکے نے؟ ایک صحابی نے سوال کیتا، منہاج المسلم اندر سنن ابی داؤد کے حوالے والے حدیث موجود ہے، کہندا آقا میرے والدین فوت ہو گئے، میں کی کراں؟ آپ نے فرمایا جن دے والدین فوت ہو جان وہ بندہ 4 کم کرے، اللہ یہ نہیں ثواب دے گا جن زندہ ماپے کی خدمت پہ کر۔ کتنے کم؟ سارے بولو۔ سب تو پہلا کم والدین واسطے رحمت و بخشش کی دعا کرنا، دوسرے نمبر تے انہوں نے کیتے ہوئے وعدے نو پورا کرنا، تیسرے نمبر تے انہوں نے قائم کردہ رشتہ داریاں نو قائم رکھنا، چوتھے نمبر تے انہوں نے جنہیں بھی دوست احباب بیلی نے انہوں نے ایویں عزت کرنا جی اپنے ماپیاں دی کردا سی۔ یہ 4 کم کرنے والا بندہ قیامت نو والدین کے فرما برداروں کے صف وچ کھڑا ہوئے گا۔ اللہ میں نے تینوں عمل دی توفیق عطا فرمائے۔ آخر دعوانا الحمدللہ رب العالمین۔